چھوٹی جی بچی کافرہ دی دودھ لین واسطے بازار جا رہی، انہیں ویکھیا کہ بازار چ رش بڑا ہے تے او بچے تانوں پتہ رش ویکھ کے تے بھول جاندے نے گھروں کم کیڑے آئے ساں۔ بچی قریب آ کے ایک بابے نو کہندی بابا جی ایتھے کی ہے؟ تے بابا جی کہن لگی تیے ساڈے پیر آئے ہوئے نے۔ بچی کافرہ دی انہوں نہیں پتہ پیر کی ہوندا تے مرید کی ہوندا ہے، کہن لگی بابا جی پیر کی ہوندا ہے؟ تے بابا جی فرمان لگے آ بیٹی میں تینوں پیر وکھائی دیواں پیر کی ہوندا ہے۔ بابے نے انج کر کے اشارہ کیتا، بچی اشارے دے پیچھے نگاہ لے کے گئی تے جتھے جا کے انگلی تے اشارہ رک گیا نا، بچی دی نگاہ اس چہرے تے پئی، اتنا حسین چہرہ، الذین اذا رؤوا ذکر اللہ، او جنوں ویکھیے تے خدا یاد آ جائے، ایڈا سونا چہرہ۔ او بابا کون ہے؟ نقش بندیاں دا پیشوا، او یار او ولی جدا نام ہی نقش بند، شہنشاہ نقش بند، شاہ نقش بند، در دریائے ملکوت، ہمائے اوج لاہوت، حضرت خواجہ خواجگاں امام الاولیاء حضرت خواجہ بہاؤالدین نقش بند بخاری رحمت اللہ علیہ۔ او بابا جڑا جی دے دل وال ویکھدا ہے او دے دل اُتے اللہ نقش کر دیندا ہے۔ ایک دن ایک کمیار دے کولوں گزرے تے او برتن پیا بنا کے نہ تے رکھے، مٹی دے برتن تے شہنشاہ نقش بند کول کھلو کے جڑے برتن وال انج نظر کرنا، اس برتن دے اُتے لکھیا ہوئے اللہ ہو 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 لہو دا آواز آیا وے کلی فقیر دیے چھو۔ حضرت شہنشاہ نقش بند جیڑے برتن وال جھاتی مارن ہو دے تے لکھا ہوئے اللہ ہو۔ او کمیار نے دیکھیا نا تے پکار کے کہن لگا اے نقش بند عالم نقشے میرا ببند، نقشے چنا ببند کے گویند نقش بند۔ کہن لگا سونے جب مٹی دے پیالے تے لکھ سکنا ہے تے ماں بھی تے مٹی دے بنے میرے تے بھی لکھ۔ ایک کی نگاہ کی تھی تے دل تے اس میں اللہ ذات نقش کر دیتا۔ اس تو لوگاں نے آکھا نقش بند نقش بند، او بابا نقش بند، انہیں انج اشارہ کر کے آکھا او پیر ہوندے نے۔ بچی جدو نگاہ توڑائی نا تے ایڈا سونا بابا وے کے دوڑ کے قریب آئی تے قدمی ڈھے پئی تے کہن لگی بھی ایڈا سونیا بابیا وے تو کون ہے وے؟ فرمایا بیٹی میں اللہ دا ولی ہاں، میرا نام بہاؤالدین نقش بند بخاری ہے، میں بخارا شریف تو آیا۔ تے بابا جی لوگ کون کیوں کٹھے نے؟ فرمایا دیئے میرے مرید نے۔ کہنے لگی بابا جی پیر کی ہوندا تے مرید کی ہوندا ہے؟ بابے نے ایکو جملے تی سارا تصوف بیان کر دیتا تے آپ نے فرمایا دیئے جدو کسے دے مرید ہو جائیے نا پھر کدے حیاتی چا اوکھا پارا ویلا آ جاوے تے آواز ماریے تے پیر کم آ جا دے نے۔ بچی کافران دی کہن لگی بابا جی پھر اوکھا ویلا تے آ ہی جاندہ ہے تے منوں بھی مرید نہیں بنا لیں دے۔ بابا جی نے کلمہ پڑھا کے بچی بیعت کر کے فرمایا تو مرید نہیں تے میں تیرا پیر۔ بچی ٹورن لگی تے کہن لگی جے اوکھا ویلا آیا تے بلاواں گی تے پھر آؤ گے نا؟ فرمایا دیئے کدے اوکھا ویلا آیا تے بلاویں پھر اسی آ جاواں گے۔ بچی گھر چلی گئی تے خواجہ صاحب بخارا شریف واپس چلے گئے۔ سائیں دی نظر سولی ہوئے نا تے رب عروج بڑے دیندہ ہے۔ بابے دی نظر سولی ہوئی تے بچی نو بادشاہ دے محل نوکری مل گئی۔ چند دنہ چ بچی سارے نوکران دی سردار دے ہیڈ سرونٹ ہو گئی۔ بکری نوکرہ حسد کیتا اے بعد چاہ کے ساڑی سردار ہو گئی تے ہونو نا انہوں نوکری تو مزول کرائیے۔ بادشاہ دا ہیریاں دا ہار چوری کر کے بچی دا نام لگا دیتا گیا، چھوٹیاں گوائیاں نہ بچی دا جرم ثابت ہو گیا۔ بادشاہ نے بچی نو سزائے موت دے دی تھی کہ محل دی اوپر والی چھت تے لے جاؤ تے بچی نو دھکا مار دیو۔ بچی روے تے کرلاوے تے آکھے میں چوری نہیں کی تھی، میں پیراں والی ہاں، میں چوری نہیں کی۔ بھئی جڑے پیراں والے ہون او چوریاں تے نہیں نہ کر دے، او جڑے پیراں والے ہون او ڈاکے تے نہیں نہ مار دے، جڑے پیراں والے ہون او موبائل تے چوری نہیں نہ کر دے، وہ جتی اپنی پا کے جاندے نے۔ حضرت پیر جماعت علی شاہ صاحب دا ایک مرید اپنا پتر لے کے آیا تے کہنے لگا سرکار گناہ کر دینا منع کرو۔ آپ نے ایک دن منع کیتا، اگلے دن پھر آ گیا کہنے لگا منع نہیں ہوندا پھر کرو، آپ نے پھر منع کیتا۔ تیسرے دن پھر آ گیا کہنے لگا منع کرو، آپ نے منع کیتا۔ چوتھے دن پھر آ گیا کہنے لگے منع نہیں ہوندا۔ پیر جماعت علی شاہ صاحب فرماندے نے او مڑیا او تو گناہ چھڑنا کہ نہیں؟ کہنے لگا میرے کول چھٹدا نہیں۔ تے پیر جماعت علی شاہ صاحب جلال چاہ کے فرماندے نے لے ہن پھر مینوں گناہ کر کے وکھاویں یا تو گناہ چھڑے گا یا میں فقیری چھڑ دے گا۔ پیراں والے تے نہیں نہ کردے، پیر کرن نہیں نہ دیندے، نہیں کرن دیندے۔
اے شرکپور دا تاجدار حضرت میاں شیر محمد شرکپوری رحمت اللہ علیہ اثر دی نماز پڑھ کے مصلے تے بیٹھے تے آپ دا مرید پتر لے کے آیا تے کہنے لگا میرے پتر دا نام فتح محمد ہے، حافظ قرآن ہے، نماز نہیں پڑھدا، انہوں سمجھاؤ۔ حضرت میاں شیر محمد شرکپوری رحمت اللہ علیہ فرما لگے فتح محمد پتر نماز کیوں نہیں پڑھدا؟ کہنے لگا بابا جی میرا نماز سے دل نہیں لگدا۔ حضرت میاں شیر محمد نے انج کر کے نا ادھر دل تے شہادت دی انگلی رکھی تے بس رکھ کے فرماندے نے چل جا لگیا کرے گا، بس اینا ہی فرمایا جا لگیا کرے گا۔ پھر انج دل لگیا، انج دل لگیا، انج دل لگیا کہ اثر دی نیت کر کے کھلوندا مغرب ہو جاندی ہے، عشاء دی نیت کر کے کھلوندا فجر ہو جاندی ہے۔ بھائی پیر تے نہیں نا پھر کرن دیندے، ولی تے نہیں نا کرن دیندے جڑے سر دے سائیں جوندے ہون۔ گرامی قدر حضرات بچی رو کے کہنے لگی میں پیراں والیاں میں چوری نہیں کیتی، پر سنن والے کوئی نہیں۔ بچی نو جدو سزا دا ویلا تے اکھیاں تے پٹیاں باندھ کے محل دیاں سیڑھیاں چڑھان لگے نا تے بچی نے پہلی سیڑھی تے قدم رکھا تے بچی نو بابا یاد آ گیا۔ بچے نو یاد آیا کہ بابے آکھا سی تھی اوکھا ویلا آیا تے بولائی اسی آ جاواں گے۔ عشق نے آکھیا بابے نو آواز مار، عقل نے آکھیا آواز تے مار دے ماں، پر کتھے کابل تے کتھے بخارا، بابا ہن ایڈی جلدی کیویں آوے گا؟ عشق نے راہبری کیتی، آکھیا تو آواز تے مار، تو آواز تے مار۔ نوجوانوں بچی نالے مار دیئے سیڑھیاں چڑھ دیئے، نالے آوازاں دے کے پکار کے کہنے لگی وے پاپا جلدی آ جاؤ، رو کے کہنے دیئے وے پاپا اوکھا ویلا آ گئی جلدی آ جاؤ۔ کہنے لگی پاپا تو آکھیا سی بلائی میں آ جاواں گا، نالے سیڑھیاں چڑھ دیئے، نالے رو کے کہنے لگی پاپا میری جان چلی آیا آ جاؤ جی اج نہ آیا ہو لوکاں میں نے مارنے نے انہاں سنیاں دا پیر کوئی نہیں۔ کہنے لگی وے پاپا جلدی آ جاؤ، اجے پاپا نہیں آیا۔ بچی محل دی چھت دے آ گئی، انہیں بخارے والے چہرہ کیتا، کہنے لگی ایک باری آ جاؤ جی ایک باری آ جائے، تیرا جاندہ کچھ نہیں میرا کم بن جاندہ آئی، اجے بھی بابا نہیں آیا۔ ظالمہ بچی نو تھکا ماریا، بچی زمین والی آ رہی، انہیں آخری چیخ ماری، کہ چیخ مار کے کہنے لگی ہن تی آ جاؤ، بابا نہیں آیا۔ بچی چیخ مار کے بے ہوش ہو گئی، بچے تو زمین پہ ڈگن لگی، کسے دیر ہاتھاں نے چک لیا ہے۔ بچی نے پٹی کھول کے بیکھے آؤ، اگے خواجہ بہاؤدین نقشبند بخاری کھڑے نے، کہنے لگی بابا بخاری ایڈی جلدی کی میں آ گئی ہیں؟ فرمایا دھیے تو مری دنیا میں پیراں کہ تو چبارے تو آ سکنی ہے، پھر میں بخارے تو آ سکنا۔ پتہ چلیا سائیں جوندے ہوں تے بچان آئی جاندے نے، سائیں جوندے ہوں تے بچان آئی جاندے نے۔ پیر باہو نے فرمایا سائے قوماں تے میرا مرشد وسے، بھائی سائے قوماں تے میرا مرشد وسے، منو ویچ نگاہ دے رکھے ہو، جم جم جیوے او مرشد باہو جڑا لوں لوں دے وچ وسے ہو۔ بس ہن آخری پیر صاحب کے گلادہ ایک شیر سماعت کر لو، میں کوشش کر رہا ہوں کیونکہ میں پہلی باری پڑھ رہا ہوں بھائی۔ کیویں سجنا نو کول بلاواں، کیویں سجنا نو کول بلاواں، کلی نہیں میری کسے کم دے، بھائی کیویں سجنا نو کول بلاواں، کلی نہیں میری کسے کم دے، جیتے کر دے میں خوشیاں مناواں، جیتے کر دے میں خوشیاں مناواں، پر کلی نہیں میری کسے کم دے، جی کر دے خوشیاں مناواں تے کلی نہیں میری کسے کم دے، چن چن موتی ہار پروئے، چاہ خوشیاں دے نیڑے ہوئے، چن چن موتی، چن چن موتی ہار پروئے، چاہ خوشیاں دے نیڑے ہوئے، ہنجو اکھیاں چ دل وچ ہاواں،
تے کلی نہیں میری کسے کم دی ہنجو اکھیاں چ دل بچ ہاواں تے کلی نہیں میری کسے کم دی